نبی نے بیویاں کیوں رکھیاں؟ نبی نو بیویاں چاہیے ہوں کنواریاں لبدا سارا جہان منتا کر رہا ساریاں تیاں لے لا نبی دے گھر صرف دین دے اڈے مرکز سے بچیاں دین سکھن جہاں دیدہ ہے بیوہ ہے دین سکھ کے لوگوں نے سکھاؤں تو اللہ نے رسول کریم علیہ السلام دی بیویاں تدے کیا محمد دیاں ماواں دین سکھ انہاں لئی اللہ پاک نے فرمایا تسی نمونے دیاں عورتاں دے وقرنا فی بیوتکن اپنے گھراں چ آرام نہ ٹھیکیاں رہو ولا تبرجنا تبرج الجاہلیت ضرورا دھیان مارو نبی دا کرانا حضور دیاں بیویاں جنت سردار عورتاں دیاں امت دیاں ماواں انہاں نوں رب کہہ رہا اب گھراں وچ رہو تے اپنا بندہ سوار کے بازاراں نہ کھاؤندیاں پھرو تے لوگاں نے ہن بنا لیا گا عورتاں نے ماڈل گھر اے جڑیاں نا دکاناں تے کھڑیاں تے ٹی وی تے اے نمونے دی عورت ساڈیاں ٹیاں اداں دیاں بن جان اس امت نے بیڑا تے اپنا آپ غرق کر لیا اللہ نے کیا تہاڈے لئی جڑیاں نمونے دی عورتاں دتیاں سی تے بچیاں اور ماواں تے بہناں نوں اداں دیاں بنائیو اے فلم سٹار سی اور رسول اللہ دیاں بیویاں سی اور انہاں چوں بھی میں اج دے خطبے جڑا ذکر کروں گا وہ جڑی اللہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صاف فرمایا کہ لوگوں اللہ دا فرشتہ میرے کو آیا اور انہیں اللہ دے فرشتے نے مینوں اطلاع دیتی تو فرماؤں دے ابن حجر رحمۃ اللہ علیہ بخاری شریف 7ویں جلد ہے فتح الباری دی کتاب فضائل صحابہ 29واں باب مناقب فاطمہ علیہ السلام علیہ السلام تو کئی چکر دیا انہوں کہا کہ نہ سار جاؤ اور یہ ساکر کہہ رہا ہے بیت نو علیہ السلام بخاری شریف نو کھرچ کے پرا سٹو کیوں علی علیہ السلام لکھا ہے حسین علیہ السلام تو یہ مسئلہ بنایا کہ رسول اللہ دی اولاد نو سلام نہ کرو آپ مریم دا ذکر ہوندے مریم علیہ السلام وہ پچھلی امتاں چوں انہوں علیہ السلام لکھ دے جے نام مراد فاطمہ علیہ السلام کہہ دیے تو تکلیف ہوندی ہے ایک کوئی چیز سنت نہیں ہے صرف شرارت ہے امام بخاری لکھ دے مناقب فاطمہ علیہ السلام اس بات فاطمہ دی شان بیان کروں گا جتے اللہ دا سلام ہے وقال النبی صلی اللہ علیہ وسلم فاطمہ تو سیدۃ نساء الجنہ فرمایا ہے فاطمہ جنت دی عورتاں دی سردار ہے بیٹیاں اوتھے جانیاں انہاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہ تو پھر دسیا کہ رسول کریم علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے اطلاع دیتی مینوں اتن نبی صلی اللہ علیہ وسلم ملک وعند الحاکم من حدیث حذیفہ بسند 105 اللہ دا فرشتہ آیا وقال ان فاطمہ تو سیدۃ نساء الجنہ کہ جنت جڑیاں عورتاں جانیاں تیری ہے بیٹی جنت دی عورتاں دی سردار ماواں تو بھی لنگ اس تو اگلے صفحے تے جا کے پھر 109 تے ابن حجر رحمۃ اللہ علیہ فرماؤندے قال السبکی الکبیر الذین دین اللہ بان فاطمہ افضل ثم خدیجہ ثم عائشہ والخلاف شعر ولکن الحق حق ہر گل رولے چ پائی ہے نہیں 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 اور فاطمہ نہ روندے سبکی الکبیر فرماؤندے جڑی شے اسی رب دی عدالت لے کے پیش ہونی ہے کہ رب نے اردوں بھی پوچھا تو اسی گواہی دینی ہوئی ہے کہ فاطمہ سب تو افضل ہے فاطمہ دا مقابلہ نہ دی ماں کر دی ہے نہ عائشہ کر دی ہے سب تھلے ہے فاطمہ افضل ہے ثم خدیجہ پھر خدیجہ دا درجہ ثم عائشہ پھر عائشہ والخلاف شعر پھر اس بارے اولاد بہت ہے ولکن الحق حق نہیں ہوتا مگر حق ہی اس لے کے اس پیروی کی جائے ادھر ادھر گلاں کا کی فائدہ جو دین تو ثابت ہوتی کرو آخر دے فرماؤں دے وکیل ان کا دال اجماع افضلیت فاطمہ و باقی الخلاف بین عائشہ و خدیجہ 109 سال کہ اس گل تے اتفاق ہو چکا کہ فاطمہ افضل ہے ہن رولا صرف حضرت خدیجہ اور عائشہ دا کہ اے کوئی اور مگر فاطمہ افضل فاطمہ جنت دی عورتوں دی سردار ہے اس تو اللہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اینو نمونہ بنا علامہ اقبال ایک جگہ فرماؤں دے
سیرت فرزند آدم اے دین جڑا ماما چنگیاں لیاؤ اللہ دے رسول آکھیا نکاح دے موقع دے نہ مال ویخ نہ حسن ویخ نہ قبیلہ ویخ فاظفر بذات الدین تارے بچی لاگ رب تیرا پرا کرے دین والی لب دیندار بچی آ گیا مدرسہ تنے زادتا آدتا شابن